سیدنا صدیق اکبر خلیفہ اول بلا فصل ریاست مدینہ کے پہلے والی، ان کا خطبہ آپ نے فرمایا کہ میرے رعایا کے اندر جو اپنے آپ کو کمزور سمجھتا ہے، بالکل ہے نکارا سمجھتا کہ میں تو یار کسی کھاتے سے نہیں، آپ نے فرمایا وہ سن لوے میرے نزدیک طاقتور ہے، اور میں ان دا حق ان دے دروازے تے جب تک پہنچاواں گا نہیں تو میں چین نال نہیں بیٹھاں گا۔ یہ تفصیل نہ لگے اگلے جمعے میں بیان کروں گا، صرف گل کرنا دا مقصد ہے یار اسی انہاں کو امیدہ لا کے بیٹھے ہیں کہ اے ساڈی فلسطین دی ماواں بہناں تے جا کے عزت دی حفاظت کرنگے، جڑے اپنے جناب ملک دے اندر ساڈی ماواں بہناں نہ لے کر رہے ہیں۔ تو شرم نہیں آندی کہ تسی جناب پہلے تے تسی کیوں مجبور کر دیو کہ ماواں بہناں روڈ تے آن، ماواں بہناں تے روڈ تے کڈن تے تسی مجبور کیتا تے پھر اپنا حق لینا انہاں جرم بن گیا، تسی انہاں جناب بدماش ہو کہ جناب اپنا حق لین جیڑا آن انہاں نوں تسی جناب مار دیو۔ یہ ساڈا مطالبہ ہے کہ انہوں نے جناب جننے بھی گرفتار کیتے گئے انہوں نے پھر رہا کرو، کچھ شرم کرو۔ یہ تسی جی میں بدماشیاں تے جی میں اے جناب بادشاہیت قائم کر کے بیٹھے ہو، اسلام میں اندر تصور ہی نہیں ہے گا۔ اقبال کہندا کہ سروری در دین ما خدمت گری است، اقبال کہندا کہ جڑا ساڈا دین ہے اون دے اندر صرف بادشاہی دا حکومت دا اتنا ہی تصور ہے کہ جناب سروری در دین ما خدمت گری است، صرف اتنا ہی تصور ہے کہ اسلام امت مسلمہ دی خدمت کی دی جائے، اسلام دی خدمت کی دی جائے۔ ایک کیڑے بدماشیاں جناب اپنا پہلی تے گل ہے سیدنا صدیق اکبر جدو فرما رہے ہیں کہ میں کمزور دا حق اندے گھر دے کے آواں گا، تو تسی جناب امت مسلمہ پہلے بدحال ہوئی پئی ہیں جی، معیشت جناب انہیں تے جناب تسی کمر توڑ کے رکھ دیتی، او تو جڑے اپنا حق لین ہیں توڑے در تے آئے کھڑے، تسی تے ستے پے ہو توڑے در تے آئے ہیں، تو انہاں نوں تسی جناب لاٹھیاں چارج اور ماواں بہناں تو تیار دسو انہاں دے جناب دوپٹے کھچے جا رہے۔ قسم بخدا وہ ویڈیو نہیں ویکھی جاندی کہ جڑے جناب شیلنگ کر رہے ہیں اور جڑے جناب ہوتے مار رہے ہیں، غیرت مند بندہ تے ویڈیو نہیں ویکھ سکدا۔ اسی انہاں کول توقع رکھ کے بیٹھے ہیں کہ اے جناب فلسطین دی ماواں بہناں دی عزت دی حفاظت کرن گے، جڑے اپنی ماواں بہناں نال لے کر رہے ہیں۔ اس واسطے حضور دا دین لیاؤ، تخت تے حضور دا دین ہوے تے پھر جناب ایک بیٹی دے پکار تے محمد بن قاسم تیبل تو چل کے جناب قلعے کھڑکا دیندا، تے تخت تے حضور دا دین ہوے تو حضور تے جناب کافر دی تھی ہیں جی، حاتم تائی دی دیا ہی بغیر دوپٹے دے تے حضور تو انہوں بغیر دوپٹے دے نہ ویکھ سکے، حضور نے اپنی یا المزمل والی چادر ان دے سر اتے دیتی۔ زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد، دین آیا دین آیا دین آیا، کیا بات کیا بات، دیکھو دیکھو کون آیا۔ جڑے سیاسی چمچے تے کڑچے ہون نا انہاں نال اسی کدے گل بھی نہیں کیتی، کدے گل نہیں کیتی۔ جڑا ایتھے بیٹھا یا کوئی ساڈے سن رہا اللہ لعنان اسی کہہ رہے ہیں، بابا جی فرماندے سن اسی سیاسی چمچے کڑچے نال گل نہیں کردے، ساڈی گل ہوندی حضور دے غلاماں نال۔ جڑا حضور دا غلام ہوئے، جڑا ختم نبوت دے ڈاکے مارن تو بعد بھی انہاں دے نال کھڑا ہوئے، ناموس رسالت دے حملے ہون دے بعد بھی انہاں نال کھڑا ہوئے، تو انہاں دی چمچیاں گیریاں مبارک ہون، اسانو حضور دے غلامی مبارک ہے، اسی حضور دے دین نال کھڑے ہاں۔ تے انشاءاللہ 2024 دے اندر ہن جڑے الیکشن ہو رہے ہیں حضور دا دین اسی تخت لے آ رہے ہیں انشاءاللہ۔ جڑے سیاسی چمچے کڑچے ہون او نہ نعرہ لان، بالکل نہ لان۔ جڑے حضور دے غلام ہون وہ یقین نال اس نال نعرہ لان کے حضور دا دین تخت آ رہا۔ دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا۔ الخلق بعد الرسل ہون، جنہ دے احسانات اج بھی حضور نے فرمایا کہ سلام دوتے بقایان، او فرما رہے ہیں کہ میں حق توڑے گھرہ تک پہنچاواں گا، تے تسی کیڑے بدماش ہوندے ہو جناب جڑے توڑے در تے حق لینا انہاں نال ظلم کر دیو، انہاں نو جناب اے تسی کر دیو۔ نہ نہ اسلام اے نہیں کردا، اسلام مظلوم فاروق اعظم جناب اپنی کمر دے اتے لد کے بوریاں لوگوں دے گھراں پہنچاندے سن۔ پر کہندا اسلام دے وچ بادشاہی دا اتنا ہی تصور ہے کہ حضور دے دین دی خدمت کیتی جائے، اور خدمت کن کیتی جائے؟ عدل فاروقیو فقر حیدریس۔ اسلام میں بادشاہی دا یہی تصور ہے کہ فاروق اعظم جے عدل ہوئے تو جناب مولا کائنات جے فقر ہوئے۔